کم ہے کٹ لینا تاکہ انہوں لبا جدو یہ کٹیا جاندے پورا اپنے آپ کٹ لیندے پھر جڑے حال پہلوں سی یعنی روح کلی سی تن چ نہیں سی آئی تے وصال سی جدوں جیوندیاں عاشق درد والے صدیق اکبر وانگو باہو سلطان وانگو میاں شیر ربانی وانگو اپنے آپ تن تو کٹ لیندے نے جدا کر لیندے نے ہن جیوندیاں ہی مر گیا ہے تواڈے سامنے روحوں دی تن چ جے حقیقت ویکھے تے اس یار دے کول لیکن ہے ذرا کام لمحہ ہے کہ تلاش کرنا ہے شوق طلب اٹھنا ہے شوق وصال تو شوق طلب تو طلب اٹھنی طلب اٹھے گی تے راہ دے چلنے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا جڑے ساڈے راہ وچ جڑے ساڈے واسطے محنت کردے نے اساں انہاں دے اپنے رستے کھول دینے انہاں راہ تھانی او پہنچ جان گے وصال دی دولت نصیب ہو جاوے گی یہ ہوئی مطلب ہے پھر جڑا مولا علی تو کسے پوچھا ضرور جب خدا نو سجدہ کر دے جے کسے خدا نو سجدہ کر دے دیکھیا بھی ہے جے آپ نے فرمایا جنہ چیر میں رب نو ویکھا نا میں سجدہ نہیں کردا او دا مطلب یہ ہوئی ہے کہ علی اپنی روح نو اس مقام پر ضرور لے گیا ہے جب سجدہ کرنا وا میں رب دے تصور وچ گم ہونا جو ہے شریعت پاک وہ بزرگ مثال دیتی ہے نا کہ دودھ یہ مکھن ایویں جاگ لگی پہلا گرم ہویا کی ہویا ٹھنڈے نو جاگ نہیں لگدی وہ گرم دا کی مطلب ہے پہلو اس ذات اللہ محبت دی تھوڑی جی چنگاری ہونی تے انہیں اندر گرم کرنا ہے تے مرشد ال بھجنا ہے کیوں آکھے جاگ لگے گی مرشد لاوے گا جاگ تے جاگ ہمیشہ ترشی کھٹائی ہوتی ایویں میٹھے نال جاگ نہیں لگتی میٹھے نال جاگ نہیں لگتی ہوں مرشد نے جیڑی نظر پاؤنی اس نظر دے نال دودھ جم گیا ہوں سارا ہی کھٹا ہو تھوڑی جی کھٹائی انہیں پائی تے سارا ہی کھٹا ہو گیا کسے دودھ کا مزہ ہون نہیں آنا توجہ نہیں فرمائی نے وہ سارا ہی کھٹا ہو گیا دودھ دا مزہ ہوں نہیں آنا کیوں
جیویں توجہ مکھن کڈن واسطے سارا ہی کھٹا کریدا ہے، اسی طرح روح نو او دے پیار وچ جماون واسطے درد دا کھٹا مرشد ہن درد دا کھٹا انہیں لایا تے سارا ہی درد بن گیا. ہن درد نال رڑک جیڑی ہن محنت کرنا ہے تے باواں ہلاونا ہے، یہ ہوئی نبی دی شریعت. اس شریعت نال محنت کر تاکہ وہ اندر جڑا درد ہے اس درد تو وصال پیدا ہوے، شوق وصال اٹھاوے. مرشد دی نگاہ نال ہو جم گیا، درد پیدا ہو گیا، پھر محنت کی نبی دی شریعت دے رستے دے ٹردیاں ٹردیاں آخر جا کھلوتا نبی دی شریعت پاک دی برکت پاک دے نال جا کھلوتا. مکھن دے مکھن نو ہی معرفت آکھدے نے تے پھر جے اینو چوکھری صاف کرنا ہوئے پھر سیک ہور دئیدا ہے، پھر جا گھیو بندا ہے. لسی سڑ گئی، لسی سڑ گئی، گھیو رہ گیا. جسلے درد دی دولت اے جڑی ہے سی اے وصال دا سبب سی، مقصود نہیں سی. یعقوب دے اندر جڑا حضرت یعقوب دے اندر درد پیدا ہویا او دی بارگاہ وچ فریاداں دا سبب بن کے یوسف تک رسائی دا سامان بن گیا، لیکن مقصود نہیں. مقصود ہوتا تے ہمیشہ جڑا رکھدا نہیں، انہیں تے ملا چھڈیا ہے. او سجنا اسی طرح اللہ وحدہ لا شریک بچے رکھنا پسند نہیں، آخر وصال دی دولت دیندا ہے تا کر کے موت دے کے اپنے کول چک لیندا ہے. جے وصال مقصود نہ ہوندا ہمیشہ درد رکھنا ہوندا پھر موت دینی نہیں سی تاکہ ہمیشہ درد چی رہے. توجہ نہیں فرمائی. صدقے جاواں او کھٹے نو قائم رکھنا نہیں، وہ تے چاہتا ہے تیرے وچوں کھٹا انج مک جاوے لسی دی بو نہ آوے، نہیں تے خریدار آکھے گا نہیں اندے وچ حل پیا ہے. توجہ نہیں فرمائی. وہ جدا درد نو بالکل ختم کر کے تے پھر تا کر کے اے ہوئی مطلب ہے. سونے صدیق اکبر فرما جدو ویکھیا ایک صحابی نو روندیاں آپ فرماندے نے کذالک کنا ثم قست قلوبنا، اساں وی ایویں ہی روندے ساں پر پھر ساڈے دل سخت ہو گئے. کی مطلب؟ ابتدا وچ کھٹا بھی درد سی، جب یار نے وصال دی دولت دے دتی ساڈے دل ہن رون والے نہیں، یار دے وچ مصروف رہن والے. توجہ ہے. ہاں ہاں